ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ امید کراں گا کہ مترو تسی ہووو گے ٹھیک۔ اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ چینل نوں سبسکرائب نہیں کیتا تے چینل نوں کرو سبسکرائب۔ تے مری ٹور واسطے شاپنگ ہو رہی اے، فراز بھائی تے میں شاپنگ کرن آئے آں۔ تے گڈی ساڈی جیہڑی اے اوہدی وی کوئی سروس سروس جیہڑی اوہ کران آئے آں۔ تے ہن اللہ خیر رکھی، شاپنگ کریے تے اپنا گڈی صحیح کرائیے تے چلیے گھر نوں۔ بھئی اک دو شرٹ لینی اے تے اک دو لینی اے پینٹ۔ جیہڑی اے نا اوہ ساڈی آلموسٹ ہو چکی اے، گڈی دا کم جیہڑا ہون ڈیا وے تے اسی آ گئے آں اتھے روٹی کھان شاہی دال آلیاں دے کول۔ تے ہن روٹی کھادی چلیے تے اس توں بعد ہور وی کوئی ساڈا اک دو کم ہے وی اوہ مکائیے تے فیر اللہ کیتا چلیے۔ اج انشاءاللہ اللہ خیر رکھی شہر دے وچ ساڈا آخری پھیرا وے۔ فیر انشاءاللہ تعالیٰ کل 12، 12:30 وجے نکل جانا۔ نہیں، ہو سکدا اللہ خیر کرے، کل اک چکر ہور لگنا حسن بھائی دے کول۔ شاید۔ چانس والی گل۔ شاید، بٹ امید اے کہ کل اسی جیہڑا نا کوئی 11:30 وجے نال اتھوں سیالکوٹ توں پرواز کر جاں گے۔ مری واسطے، اسلام آباد واسطے، پنڈی واسطے، ناران کاغان واسطے، سکردو واسطے، کافی زیادہ جیہڑیاں جگہ نیں اوہ پھرنیاں نیں انشاءاللہ۔ میں نہیں کہنا کہ لوکی جاندے نیلم ویلی نیں تے سکردو دے سٹیٹس لاندے نیں، ہنزہ دے سٹیٹس لاندے نیں تے ناران کاغان دے سٹیٹس لاندے نیں، جاندے نیلم ویلی نیں۔ ہاں، لوکی ایہہ وی اے، فتح گڑھ ایجنسی توں ہو گئے تے لوکی آہندے، "لو جی، اسی ناران کاغان پھر آئے آں۔" ہاں، فراز بھائی اگے وی دو تن واری ہو آئے نیں، میرا پہلا ٹور اے مری دا۔ تے کھانا جیہڑا ساڈا آ چکیا اے۔ ٹھنڈی۔ روٹی والا جیہڑا کم اے نا، اوہ ہو گیا وے۔ تے ہن صرف ویٹ جیہڑا کرنا وے، اوہ کرنا وے اپنے کاریگر صاحب دا، جیہڑے آؤن تے گڈی صحیح کرن۔ شرٹاں ساڈیاں لے کتیاں نیں، پینٹاں وی ساڈیاں لے کتیاں نیں، ہن صرف ٹراؤزر وغیرہ رہندے نیں۔ اوہ ٹراؤزر وی اللہ خیر رکھی جاندیاں اسی لے لاں گے۔ تے اللہ خیر رکھی، تے ہن بس صرف ویٹ اے تے اپنے کاریگر صاحب the wait اے۔ اوہ کاریگر صاحب آؤن گے تے ساڈی گڈی صحیح کرن گے تے فیر اسی جاواں گے۔ گڈی صحیح کرانی اج لازمی اے، کیونکہ کل انشاءاللہ، انشاءاللہ اللہ خیر رکھی لمے ٹور تے نکل جانا وے، تے اوہدے واسطے گڈی صحیح ہونا بہت زیادہ ضروری اے۔ اج چوہدری صاحب نے گڈی بہترین قسم دی دھوتی اے، گڈی لشکارے مارن ڈئی اے۔ تے جیہڑا نا اوہ ایہدے توں ہی ساریاں امیداں نیں، آساں امیداں نیں۔ تے ایہدے سر تے ہی اسی ایڈا وڈا رسک لین لگے آں مری توں وی اگے جان دا۔ الحمدللہ نماز اساں پڑھ لئی اے تے کاریگر صاحب ساڈے آ چکے نیں تے گڈی ساڈی نوں لگے نیں اللہ کیتا سیٹ میٹ کرن۔ فیول ایوریج اوہناں نوں آکھیا کہ فیول ایوریج تقریباً 40 کو تک، 40، 45 تک فیول ایوریج گڈی دی کر چھڑو تے میں اخیر قسم دا ہوئی اے، کیونکہ سب نال بہتا خرچہ جیہڑا ہونا، ہونا پٹرول دا۔ تے ہن لگے نیں سیٹ میٹ کرن تے ظہر دی نماز اساں پڑھ لئی الحمدللہ۔ ہن صرف ویٹ تے گڈی ٹھیک ہوئی اے تے فیر اللہ خیر رکھی، گڈ should ہو کے تے چلیے۔ الحمدللہ گڈی دی جیہڑی تیاری اے اوہ ہو چکی اے خیر و خیریت دے نال۔ نماز وی اساں لئی اے پڑھ تے ہن جیہڑا نا اوہ چلیے گھر نوں۔ فراز صاحب لین لگے نیں بوتل۔ ٹھنڈیاں نیں؟ لگے نیں۔ نہیں، نہیں، جیویں دی اسی پی لاں گے۔ پر پیئیں گے؟ اللہ خیر رکھے، ہن بوتل پین لگے، دعا کرو ہضم ہوئی اے۔ ایہہ ولاگنگ ہو رہی سی۔ الحمدللہ سارے کم جیہڑے ساڈے نیں اوہ کمپلیٹ ہو چکے نیں۔ اپنا گڈی دا جیہڑا کم سی، مین کم گڈی دا سی، گڈی دا کم ساڈی دا الحمدللہ ہو گیا وے۔ اپنا تیل شیل اسی لے لیا وی اے، چینج وی کروا لیا وے۔ ہور وی کوئی وی ایہدے ماڑے موٹے جو وی اپنا فالٹ ہن، اوہ کلیئر کروا کے تے الحمدللہ گڈی بہترین ریڈی قسم دی گڈی ہو گئی اے۔ ایہہ ہن مری، ناران کاغان، سکردو والی سائیڈ تے جان تے ریڈی ہو چکی اے۔ لیکن جانا اسی مری تک ہی۔ مری تک ہی۔ تے اللہ خیر رکھی۔ اللہ خیر رکھی تے جو وی اپڈیٹ ہوندی اے اوہ تہانوں دسنے آں۔ ساڈے کول جو اک دو شرٹاں، ٹراؤزر جیہڑے نیں اوہ وی اسی ویکھ لئے نیں، لئے نہیں اے۔ تے باقی اللہ خیر رکھی، گرمی ہیر کروان ڈئی اے۔ مری والی سائیڈ دا کی موسم اے، کی سچویشن اے، اوہ راتی بہہ کے تے جو وی حساب کتاب اے، اوہ انشاءاللہ تعالیٰ پورا کیتا جاوے گا انشاءاللہ تعالیٰ۔ جی اسیں پنڈ آ گئے آں شہروں۔ اسیں سارے دے سارے کم مکائے آ۔ استاد دتا صاحب نانکے گئے ہن، استاد دتا صاحب نانکے توں آ چکے نیں تے آؤندیاں سار ای نا اپنیاں جیہڑیاں حرکتاں نیں شروع کر چھڑیاں نیں۔ محمد صاحب وی آ چکے نیں، چیک کرو۔ تے دتا صاحب نے نا آؤندیاں اپنیاں حرکتاں شروع کر چھڑیاں نیں۔ تے اللہ خیر رکھیں۔ تے ہن بس اللہ دے حوالے۔ دوویں میرے کول نیں، محمد وی تے ایہہ تے سارے۔ مترو، جیہڑا نا اوہ شاپنگ ساڈی ہو گئی۔ شاپنگ جیہڑی اوہ ساڈی ساری ہو گئی اے۔ ایہہ ساڈیاں پینٹاں، شرٹاں، ایہہ ساریاں پے گئیاں نیں۔ ساڈا ٹراؤزر وی جیہڑا نا اوہ ریڈی ہو گیا وے۔ بہترین جیہڑا نا اوہ تیاری ہو چکی اے۔ تے ایہہ آہندا میں ولاگ بنانا اے۔ تے جی تیاری ہو گئی اے۔ وال اساں چھوٹے چھوٹے کرانے ہن تے واہوا ہی چھوٹے وال ہو چکے نیں۔ تے الحمدللہ جیہڑا نا تیاری ہو چکی اے۔ ہن صبح انشاءاللہ تعالیٰ نا بس اکو ہی کم اے، بس نکلنا میں چھیتی توں چھیتی۔ چینل نوں سبسکرائب کر کے رکھو۔ اس چینل تے انشاءاللہ تعالیٰ ڈیلی دیاں دو تن ویڈیو اسیں کراں گے اپلوڈ۔ اس بے غیرت نے میری عینک تن واری بھنی اے، تن واری تھلے سٹی اے۔ تے عینک جیہڑی وی ہوندی اے، میری بڑی فیورٹ ہوندی اے۔ تے اللہ خیر رکھیں۔ تے ہن جیہڑا نا اوہ بس سویر دا انتظار اے، سویرے فجر پڑھ کے تے انشاءاللہ تعالیٰ نکلن the plan انشاءاللہ تعالیٰ۔ تے چینل نوں کرو سبسکرائب، تے جے فیس بک تے ویکھن ڈئے او تے مترو کرو شیئر۔ ملنے آں تہانوں نیکسٹ ویڈیو تے، رب راکھا۔